کرونا وائرس تے لکھی ہوئی نظم میں جناب دی خدمت وچ پیش کر رہیا ہاں۔ کردارے وچ بہہ کے میں یارے کولوں پچھیا، پھتے کولوں پچھیا تے بارے کولوں پچھیا، دسے مسیتاں تے سکول کیوں بند نے، گلیاں تے چوکاں وچ پولیساں پابند نے۔ گل میری سن کے تے بارا تھوڑا ہسیا، سچی تینوں اس بارے کسے نہیں دسیا۔ تہانوں میرا پتہ اے میں ڈیرے اتے رہنا واں، ناویں داویں دیہہ پچھوں پنڈ وچ آنا واں۔ او نویاں تے تازیاں توں تھوڑا جیہا دور ہاں، چنگی ماڑی جاندا ہاں، بھولا میں ضرور ہاں۔ میرے نال لیندا نہیں کوئی وی سلام اے، لگے مینوں دنیا دا الٹا نظام اے۔ میرے نال لیندا نہیں کوئی وی سلام اے، لگے مینوں دنیا دا الٹا نظام اے۔ ہر کوئی وتدا اے منہ نوں لکا کے، بندے کولوں بندہ پیا لنگھدا اے ولا کے۔ یاراں مینوں آکھیے او سوچ پئے سچینے آں، گل بات ساری تینوں بہہ کے دسینے آں۔ گل تینوں دسدے آں، پانی شانی پی لے، وچ ہن بولیں نہ، جھٹ جے وسی لے۔ جیویں تینوں آکھنا انجے کریں ٹک کے، گل ساڈی سن لے اراں منجی چھک کے۔ انہاں مینوں دسیا بیماری ہک آئی اے، انہاں مینوں دسیا بیماری ہک آئی اے، جیہدی پورے جگ وچ پے گئی دہائی اے۔ نہ ایہدی دھپ اے تے نہ ایہدی چھاں اے، بھیڑی او بیماری اے، کرونا اوہدے ناں اے۔ دنیا پئی مردی اے، کم تے خراب اے نا۔ دنیا پئی مردی، کم تے خراب اے، کرونا جیہدے ناں اے، رب دا عذاب اے۔ امریکہ، انگلینڈ تے جاپان پریشان اے، اٹلی تے روس، افغان پریشان اے۔ ٹی ویاں تے کیتا اے حکومتاں اعلان اے، اپنا تے بچیاں دا رکھنا دھیان اے۔ گھراں وچ بہوو تسی بند بوہے کر کے، توبہ توبہ کرو اوہدی پکڑ توں ڈر کے۔ میلیاں تے محفلاں تے فل نے پابندیاں، روڈاں اتے پولیساں نے لائیاں ناکے بندیاں۔ او ساڈیاں نے اصلی گناہ دیاں شامتاں۔ وائرس کرونا دیاں ایہہ نے علامتاں۔ جنوں ایہہ بیماری اے، اوہدی ایہہ سیاپ اے، کھنگ تے زکام رہندا نکا نکا تاپ اے۔ جنوں ایہہ بیماری، اوہدی ایہہ ہی سیاپ اے، کھنگ تے زکام رہندا نکا نکا تاپ اے۔ حکیماں تے طبیباں کجھ دسیا علاج اے، نہ ایڈا خرچہ تے نہ ایڈی بھاج اے۔ کدی وی ایہہ نسخہ ہوسی نہ فلاپ اے، تتا پانی پیو نالے اوہدی لیو بھاپ اے۔ ہن وڈے پیر تے او دامے کدے گئے نے، انہاں دے تیر تکے تے ڈرامے کدے گئے نے۔ ہن وڈے پیر تے او دامے کدے گئے نے، انہاں دے تیر تکے تے ڈرامے کدے گئے نے۔ حافظاں تے قاریاں وی سچا کیتا وعظ اے، اللہ کولوں معافی منگو پڑھ کے نماز اے۔ اس وڈی ذات اگے سب کجھ زیر اے، بھاویں کوئی پا اے تے بھاویں کوئی سیر اے۔ اس وڈی ذات اگے سب کجھ زیر اے، بھاویں کوئی پا اے تے بھاویں کوئی سیر اے۔ دوآ وڈا رتبہ اے رب دے حبیب دا، اوہدے اسی امتی آں، فخر اے نصیب دا۔ ڈاڈھے پریشان آں تے بڑا برا حال اے، ربا ساڈے سراں اتوں ٹال اے زوال اے۔ دے سانوں معافیاں صدقے حبیب دے، دکھاں وچوں کڈھ کے خوشیاں قریب دے۔ اساں گنہگاراں دی ایہہ کمر دعا اے، مولا اس مرض توں ہر نوں بچائے۔ والسلام۔